جن نے کسے سب جھوٹے پیدائش دے آپ پیدا ہوئے تھے کسرا ایران دے جڑے سی محل دے کنگرے ڈگ گئے فلانا آتش قضا ٹھنڈا ہو گیا بت مدے ہو گئے افسانیاں نے انہاں پڑھ دیتا گپاں نہ دین انہاں پڑھ دیتا وہی سناؤندے مجلساں وہ کتاباں لکھ دے آپ دی پیدائش تے دعائی خدا دی کچھ بھی نہیں ہوا ذرہ برابر کوئی نویں شے نہیں ہوئی جے تو لوگوں کو فرق معلوم ہے خدا تو ڈر جاؤ اللہ دے رسول دے نام تے ہمیں جھوٹا دین نہ پھیلاؤ جن نے کسے سب جھوٹے پیدائش دے آپ پیدا ہوئے تھے کسرا ایران دے جڑے سی محل دے کنگرے ڈگ گئے فلانا آتش قضا ٹھنڈا ہو گیا بت مدے ہو گئے افسانیاں نے انہاں پڑھ دیتا گپاں نہ دین انہاں پڑھ دیتا وہی سناؤندے مجلساں وہ کتاباں لکھ دے آپ دی پیدائش تے دعائی خدا دی کچھ بھی نہیں ہوا ذرہ برابر کوئی نویں شے نہیں ہوئی جے تو لوگوں کو فرق معلوم ہے خدا تو ڈر جاؤ اللہ دے رسول دے نام تے ہمیں جھوٹا دین نہ پھیلاؤ جن نے کسے سب جھوٹے پیدائش دے آپ پیدا ہوئے تھے کسرا ایران دے جڑے سی محل دے کنگرے ڈگ گئے فلانا آتش قضا ٹھنڈا ہو گیا بت مدے ہو گئے افسانیاں نے انہاں پڑھ دیتا گپاں نہ دین انہاں پڑھ دیتا وہی سناؤندے مجلساں وہ کتاباں لکھ دے آپ دی پیدائش تے دعائی خدا دی کچھ بھی نہیں ہوا ذرہ برابر کوئی نویں شے نہیں ہوئی جے تو لوگوں کو فرق معلوم ہے خدا تو ڈر جاؤ اللہ دے رسول دے نام تے ہمیں جھوٹا دین نہ پھیلاؤ جن نے کسے سب جھوٹے پیدائش دے آپ پیدا ہوئے تھے کسرا ایران دے جڑے سی محل دے کنگرے ڈگ گئے فلانا آتش قضا ٹھنڈا ہو گیا بت مدے ہو گئے افسانیاں نے انہاں پڑھ دیتا گپاں نہ دین انہاں پڑھ دیتا وہی سناؤندے مجلساں وہ کتاباں لکھ دے آپ دی پیدائش تے دعائی خدا دی کچھ بھی نہیں ہوا ذرہ برابر کوئی نویں شے نہیں ہوئی جے تو لوگوں کو فرق معلوم ہے خدا تو ڈر جاؤ اللہ دے رسول دے نام تے ہمیں جھوٹا دین نہ پھیلاؤ